آصف میر صاحب، تسی پہلے گل کیتی کہ عوام جیہڑے ہین، اوہناں چ نون لیگ دے حوالے دے نال، پیپلز پارٹی دے حوالے دے نال جیہڑا تھوڑا جیہا ناراضگیاں پائی جاندیاں نیں۔ ایہہ دسو کہ اج جیہڑے ساڈے وفاقی وزیر نیں اور نون لیگ دے بڑے وڈے لیڈر وی نیں، خواجہ آصف صاحب، جیہڑا اوہناں نے راولاکوٹ اور چند دوسرے شہراں دے بارے بیان دتا سیگا کہ میں تے اوہناں نوں کشمیری نہیں مندا، اس بیان دے اتے پیپلز پارٹی دے جیہڑے چیئرمین نیں بابا بھٹو زرداری صاحب، اوہ تے اوہناں نوں انج سدھا کیتا ہویا اوہناں نے بیان دے دے کے۔ جیہڑے راولاکوٹ دے اپنے عوام نیں، ووٹر نیں، اوہ اس ٹائم خواجہ آصف صاحب یا نون لیگ دے بارے کی سوچ رہے نیں؟ ہاں سر، بہت امپورٹنٹ کوسچن ہے۔ گزارش ایہہ ہے کہ آزاد کشمیر دے اندر جیہڑے نون لیگ دے وزرا نیں اور چند لوکاں نے جیہڑے بیانات دتے سن، اوہ بہت زیادہ کشمیری عوام دے اندر رد عمل آ رہے ہیں، کیونکہ لوک بہت زیادہ لائک کردے سن نون لیگ نوں، میاں نواز شریف نوں۔ لیکن اس واری جیہڑا مظفر آباد جلسہ ہویا ہے، اور ہمیشہ ایہہ روایت رہی ہے کہ نون لیگ دے بڑے کامیاب جلسے ہوندے رہے، کیونکہ میاں صاحب دی بڑی فالوئنگ ہے اور محترمہ مریم نواز صاحبہ دی وی۔ لیکن پہلا جلسہ ہے کہ ادھے توں زیادہ گراؤنڈ خالی سی، میڈیا نے رپورٹ وی کیتا۔ تے اوہ بنیادی وجہ ایہہ سی کہ لوکاں دے اندر بہت زیادہ غم و غصہ سی اور جلسیاں دے وچ فیر اوہی پالیٹکس اور مستقبل دے منصوبے جیہڑا ہے نا، اوہ ڈسکس ہوندے رہے نیں۔ اور ایز کمپیئر ٹو پیپلز پارٹی کہ بلاول بھٹو زرداری نے اوہ انٹرنیٹ اور آزاد کشمیر دے جیہڑے مسائل سن، اوہناں تے ڈسکس کیتا اور عوام دا غم و غصہ کافی حد تک کم ہویا۔ ایہہ اک بڑا واضح فرق ہے کہ تسی جس ٹائم کوئی بیان یا کوئی اس طرح دی چیز، لوک آلریڈی دکھی ہے، لوک آلریڈی بہت سارا مسائل دا شکار نیں، اور بجائے اوہناں دے مسائل وچ کمی آئے، تہاڈا کوئی اس طرح دا بیان مشکل ٹائم دے وچ ویسے وی کہندے نیں کہ لوکاں دے رویے بڑے میٹر کردے نیں، یاد رہندے نیں۔ اوہ جیویں خالد قیوم صاحب نے بڑا خوبصورتی دے نال ماضی اور مستقبل دا جیہڑا ہے نا نقشہ کھچیا ہے۔ اس وچ ایہہ گل کرنا سر بہت ضروری ہے کہ آزاد کشمیر دی سیاست دے وچ 2006 والی جیہڑی اسمبلی سی، اوہدے وچ یکے بعد دیگرے چار وزرائے اعظم تبدیل ہوئے۔ اوہ ساڈی پارلیمانی سیاست دے اندر اک ایسا، تسی سمجھو کہ سحر سرایت کیتا نا کہ جیہدے بعد کوئی وی حکومت شاید اس استحکام دے نال، اس تسلسل دے نال حکومت نہیں کر سکی۔ تسی اس اسمبلی چ دیکھ لو، پہلے پی ٹی I دی طرفوں عبدالقیوم خان نیازی، فیر سردار تنویر الیاس، فیر تسی دیکھو، چوہدری اطہر الحق اور بعد وچ فیصل ممتاز راٹھور۔ اور ایہہ وی بڑی اک عجیب اسمبلی ہے کہ جیہڑی پارٹی کسے پرائم منسٹر دا انتخاب کردی ہے، اوہنوں الیکٹ کردی ہے، اوہ دوجی پارٹی جا کے اپوزیشن وچ بیٹھ جاندی ہے۔ یعنی کہ خود ہی میرے دروازے پہ دستک دی اور خود ہی میں لڑکا سا نکل آیا۔ ایہہ بڑی عجیب صورتحال ہے کہ نہ ایہہ اپوزیشن وچ نیں تے نہ حکومت وچ۔ ایہی گیپ سی، جس گیپ دی وجہ توں، اپوزیشن نہ ہون دی وجہ توں ایہہ ایکشن کمیٹی دا وجود آیا۔ اگر تہاڈی پارلیمان دے اندر جوابدہی دا خوف ہوندا اور پارلیمان دے اندر تہاڈا اپوزیشن دا وجود ہوندا، لوکاں دے رائٹس دی گل کیتی جاندی، تے شاید ایکشن کمیٹی دا وجود انی تیزی دے نال سامنے نہ آندا۔ اور ایہہ بنیادی چیز ہے سر، جیہڑا میں اک طالب علم ہون دی حیثیت نال میں سمجھدا کہ نون لیگ دے لوکاں نوں بہت سوچ سمجھ کے بیان دینا چاہیدا، کیونکہ لوکاں دا بہت زیادہ اوہناں دے نال جذباتی وابستگی ہے۔ پاکستان دا کوئی منسٹر، کوئی وی جس ذمہ دار بیان دیندا نا، اوہنوں بڑی توجہ دے نال سنیا اور سمجھیا جاندا، اس دا اثر قبول کیتا جاندا ہے۔ اور تہانوں ایہہ چیزاں الیکشن دے وچ نظر آن گیاں۔ صحیح۔ اچھا میر صاحب، ایہہ دسو کہ جیہڑا ہن پہلے مرحلے الیکشن ہو رہیا ہے میرپور ڈویژن دے وچ، ہر الیکشن دے وچ دو چار ایسے حلقے ہوندے نیں جتھے بڑا ہی نکو نک مقابلہ ہو رہیا ہوندا کانٹے دار۔ ایتکی پہلے مرحلے جیہڑا میرپور چ ہے، اوتھے کوئی ایسے حلقے ہے نیں اک دو جتھے کہ تسی کہو کہ بڑا ٹف الیکشن ہے؟ جی بالکل، بہت ہی تسی جیہڑا ہے کہہ سکدے ہو کہ ساؤتھ ساڈا جیہڑا ہے نا، دو حصیاں وچ آزاد کشمیر، نارتھ اور ساؤتھ۔ ساؤتھ دے وچ تہاڈے آ جاندے نیں میرپور، کوٹلی اور بھمبر، اور نارتھ دے وچ تہاڈا پونچھ ڈویژن اور مظفر آباد ڈویژن آ جاندا ہے۔ ساؤتھ دے وچ بہت زیادہ تسی ایہہ کہہ سکدے ہو کہ جیہڑا پیپلز پارٹی اور مسلم لیگ نون دا بڑا کانٹے دار مقابلہ ہے۔ دو تن سیٹاں دا تہاڈے سامنے جیویں ذکر کرنا چاہنا۔ میں سابق وزیر اعظم چوہدری انوار الحق دا تہاڈے سامنے ذکر کیتا۔ اوہناں دا مقابلہ اس وقت ہو رہیا ہے چوہدری طارق فاروق، جنہاں دا تعلق مسلم لیگ نون نال ہے۔ سابق جیہڑا ہے نا اوہ سینئر وزیر وی ہے نیں۔ بھمبر دی سیٹ ہے تے اوہناں دا بڑا کلوز مقابلہ ہے۔ فیر چوہدری یاسین صاحب علی شریف پیپلز پارٹی دے صدر نیں، جنہاں تے حالیہ دناں دے وچ اوہناں دے قافلے تے حملہ وی ہویا ہے، اوہناں دا وی بڑا کلوز مقابلہ۔ فیر میرپور سٹی دے اندر بڑے کلوز مقابلے ہو رہے نیں، کیونکہ چوہدری مجید صاحب اس وقت آپ تے الیکشن نہیں لڑ رہے، اوہناں دا بیٹا الیکشن لڑ رہیا ہے۔ فیر اسے طرح بیرسٹر صاحب دا صاحبزادہ، کیونکہ ہن گل دوسری نسل تک آ گئی ہے۔ اور ایہہ بڑے کلوز مقابلے نیں اور ایہہ جیہڑے میرپور ڈویژن دے الیکشن نیں، ایہہ مظفر آباد تے وی اثر انداز ہون گے، مہاجرین دی نشستاں تے وی اثر انداز ہون گے اور پونچھ دے اندر وی۔ اور ایہہ پہلی واری ہو رہیا اے کہ تہاڈے مرحلہ وار الیکشن ہو رہے نیں۔ اس توں پہلے بلدیاتی الیکشن ساڈے ہوئے سن مرحلہ وار، باقی جنرل الیکشن دی ایسی کوئی مثال جیہڑا اے نا ایہہ توں پہلے موجود نہیں اے۔ اور ایہہ وی کہیا جا رہیا اے کہ شاید ایہہ اک الزام وی بعض پارٹی دی طرفوں عائد کیتا جا رہیا سی کہ کسے مخصوص پولیٹیکل پارٹی نوں فائدہ دین واسطے شاید ایہہ مرحلہ وار کیتا جا رہیا اے، کیونکہ جو رزلٹ میرپور توں آئے گا، اوہ پورے ایوان تے، پوری اسمبلی تے اور پورے جیہڑا اے نا 45 انتخابی حلقیاں تے اثر انداز ہوئے گا۔ لیکن اس واری تہانوں الیکشن دے وچ عوام دا غم و غصہ نظر آئے گا، کیونکہ لوکاں کول ایہہ جیہڑا گزشتہ ڈیڑھ دو ماہ گزرے نیں، اس توں بعد ایہی موقع آیا کہ اوہناں ووٹ دی پرچی دے ذریعے اپنے اس رائے دا اظہار کرنا اے کہ آیا اوہ مسلم لیگ نون دا انتخاب کردے نیں، پیپلز پارٹی دا کردے نیں، یا پاکستان تحریک استحکام یا مسلم کانفرنس یا آزاد۔ اور ایہدے وچ سر تسی دیکھو گے، خالد قیوم صاحب نال اس ویلے میری گل ہو رہی سی کہ اس واری تسی دیکھو گے بڑے بڑے برج الٹن گے۔ اچھا۔ میں اس وقت تن چار تہانوں ناں دساں، تسی حیران رہ جاؤ کہ اوہناں the position اس وقت بہت ویک اے۔ اور کوئی بعید نہیں کہ کل تہانوں اسمبلی نظر نہ آن، نئے چہرے نظر آن گے۔ اچھا، ایہہ دسو میر صاحب کہ تسی گل کر رہے او بار بار کہ عوام دا غم و غصہ ووٹ دی صورت باہر آئے گا۔ ہن اوتھے دیکھو نا، آزاد کشمیر چ یا پیپلز پارٹی نے حکومت کیتی اے یا نون لیگ نے کیتی اے یا باقی جماعت اک دو ہے نیں۔ استحکام پاکستان پارٹی دی پہلی دفعہ انٹری ہوئی اے آزاد کشمیر دے وچ۔ تسی اوتھے دے لوکل حالات نوں دیکھدے ہوئے، تسی استحکام پاکستان پارٹی دی الیکشن چ جیہڑی ساکھ اے یا اوہدی ریٹنگ اے، اوہنوں کی کہندے او؟ سر دیکھو، جیویں پہلے مسلم کانفرنس اک طویل عرصے تک جیہڑا اے نا ایتھے اوہناں نے حکومت کیتی، اس توں بعد مسلم کانفرنس اور فیر مسلم لیگ نون آئی اور فیر پی ٹی I آئی۔ اس دفعہ چونکہ پی ٹی I انتخابی عمل توں باہر ہو گئی سی، اوہنے بائیکاٹ کر دتا۔ مسلم کانفرنس اوہ اپنی اوہ سابقہ حیثیت برقرار نہیں سی رکھ سکی۔ اس واسطے پاکستان جیہڑی تحریک استحکام اے، اوہ آزاد کشمیر دے چند اک حلقے نیں، اوہناں دے وچ جیہڑا اے نا اوہ اچھی پوزیشن وچ اے، مقابلے دی پوزیشن which اے۔ اور فیر جس طرح خالد قیوم صاحب نے دسیا کہ پاکستان دے اندر جیہڑے مہاجرین مقیم پاکستان اے، اوہناں دی سیٹاں تے مقابلہ کر رہی اے۔ اور ایہہ جیہڑے سیاسی تجزیہ نگار نیں، اوہ ایہہ کہہ رہے نیں کہ پاکستان تحریک استحکام دا جیہڑا ووٹ ہوئے گا نا، اسمبلی دے اندر جیہڑے اوہناں دے ممبران ہون گے، اوہ جس سائیڈ تے جان گے، تہانوں اس سائیڈ تے حکومت نظر آئے گی۔ کیونکہ پیپلز پارٹی اور نون لیگ دا بڑا قریبی مقابلہ اے تے تہانوں وزیر اعظم بنان لئی 26 ووٹ چاہیدے نیں تے وزیر اعظم نوں ہٹان لئی وی 26 ووٹ چاہیدے نیں۔ تے اس واسطے تحریک استحکام آلدو کہ تھوڑا جیہا لیٹ ایہدی جیہڑی اے نا انٹری ہوئی اے، لیکن محترم جیہڑے سابق وزیر اعظم نیں سردار تنویر الیاس سمیت چند ناں ایسے ہے نیں کہ جیہڑے اپسیٹ کر سکدے نیں۔ اوہناں دا غصہ پیپلز پارٹی تے وی اے، اس نظام تے وی اے۔ ظاہر اے اوہناں نوں وزارت عظمیٰ توں ہٹایا گیا سی۔ مالی حیثیت وی اوہناں دی بہت مضبوط اے اور تہانوں پتہ اے کہ ایتھے جیہڑا اے نا تبدیلیاں دے وچ پیسہ بڑا میٹر کردا اے۔ تے اوہ تسی دیکھو گے کہ پاکستان تحریک استحکام وی کوئی اپسیٹ کر سکدی اے، کوئی بہت زیادہ سیٹاں تاں نہیں، لیکن اگر چار پنج سیٹاں لے لے یا اس توں زیادہ لے لے، ایہہ میرا خیال اے کسے واسطے حیرت دی گل نہیں ہوئے گی۔ میر صاحب، ایہہ تے فیر تہاڈی گفتگو توں ایہہ سمجھ آ رہی اے کہ سیم اوہی ماڈل جیہڑا اے جی بی والا، اوہ آزاد کشمیر چ وی آندا دکھائی دے رہیا اے کہ پیپلز پارٹی جیہڑی اے اوہ نمبر 1 تے رہے گی اور جیہڑا وی استحکام پاکستان پارٹی اے اوہ اے جے کے دے وچ آ کے سپورٹ کرے گی۔ لیکن اوتھے تے آزاد امیدواراں دی بڑی اہمیت سیگی جی بی دے وچ، جیہڑے بعد شامل ہوئے نیں۔ تہاڈے آزاد کشمیر دے الیکشن دے وچ ایتکی آزاد امیدواراں دی کی صورتحال اے؟ جی سر، آزاد امیدوار اس توں پہلے وی اوہناں نے کافی اچھا پرفارم کیتا اے، لیکن اس واری جو اے نا اوہ جیہڑے آزاد امیدوار سن، اوہ کسے نہ کسے پولیٹیکل پارٹی دے وچ شریک ہو گئے نیں۔ چند ایسے آزاد امیدوار ہے نیں جیہڑے اپنا اچھا حلقہ احباب رکھدے نیں اور اوہ کسے دی ہار دا سبب ضرور بن سکدے نیں۔ جتن اک الگ گل اے، لیکن ایہہ کہ کسے نہ کسے نوں ہران دا، جیویں اسی اس دن اک انالیسس کر رہے ساں 2021 دا، 21 دے الیکشن دا، تے اسی ایہہ ویکھیا کہ آزاد کشمیر اور مہاجرین دی نشستاں تے تحریک لبیک 2000 ووٹ، 4000 ووٹ، 6000 ووٹ، 8000 ووٹ، 10,000 ووٹ، یعنی کہ اوہ ووٹ سی جیہڑا کئی لوکاں نوں ہران دا سبب بنیا اے۔ جتھے تسی دیکھو کہ 200 ووٹ دا فرق اے، 400 ووٹ دا فرق اے یا 1000 دا فرق اے، تے اوہ بالکل اسے طرح ایہہ جیہڑے آزاد امیدوار ہون گے یا تحریک استحکام دا ووٹ اے۔ یا کسے ہور پارٹی دا اے، ایہہ ووٹ سارے برج الٹن دا سبب بنن گے۔ صحیح، صحیح۔ شاید میری گل قابل توجہ اے، لیکن تہانوں آنے والے وقت اچ احساس ہوئے گا کہ اس واری تہانوں دو چار بڑے ناں شاید اسمبلی دے وچ نظر نہ آن۔ میں خالد قیوم صاحب نال پہلے اک سوال کر لاں تے فیر تہاڈے کولوں پچھاں گا کہ ایہہ ناں جیہڑے ہے نیں، تھوڑا جیہا سانوں دسو ساڈے ویکھن والے نوں کیہڑے ناں نیں۔ لیکن پہلے خالد قیوم صاحب، جس طرح کہ میر صاحب کہہ رہے نیں کہ اس دفعہ آزاد کشمیر دا الیکشن جیہڑا اے نا، اوہدے حالات اور ساخت بالکل تبدیل ہو چکی ہوئی اے۔ پہلی گل تے مرحلہ وار ہو رہیا اے اور جس طرح میر صاحب نے کہیا اے کہ جی جو پہلے مرحلے دا رزلٹ ہوئے گا، باقی دو مراحل دے اتے وی امپیکٹ پائے گا۔ لہٰذا ہن پہلا مرحلہ جیہڑا اے، اوہ ساریاں واسطے do اور ڈائی والا حساب ہو چکیا ہویا اے۔ تسی ایہہ دسو کہ ہن الیکشن دی گل تے کر لئی، جیہڑا معاملہ کئی مہینیاں توں چل رہیا اے، جیہدے ول کہ تمام سنجیدہ سیاستدان، وڈیاں سیاسی جماعتاں گل کر رہیاں نیں کہ جیہڑی کالعدم ایکشن کمیٹی اے، اوہدی جیہڑا کردار سیگا، اوہ تے ڈسکس کر چکے۔ جیہڑے اوہناں دے مطالبات نیں، اوہ سارے مطالبات اوہناں دے ایسے نئیں جیہڑے سٹ دئیے، اوہناں نظراں پھیر لئیے۔ تہاڈے خیال نال کہ جیہڑے اوہناں دے مطالبات the list اے، تسی بطور سینئر تجزیہ نگار، ساری زندگی تسی گزارتی سیاستداناں دے نال، کی سمجھدے او کیہڑے ایسے پوائنٹس ہن جنہاں دے اتے واقعی ہی وفاق نوں اور باقی چاراں صوبیاں دے لوکاں نوں غور کرنا چاہیدا اے؟ اچھا رضوان صاحب، اک گل تے ایہہ وے کہ ٹوٹل تہانوں پتہ 38 مطالبات سن۔ جی۔ اور 38 دے وچوں جیہڑے مذاکرات وفاق دے تے آزاد کشمیر حکومت دے ایکشن کمیٹی دے نال ہوئے، اوہدے نتیجے جیہڑا اوہ 35، 36 جیہڑے سن، اوہ مطالبات اوہناں دے منظور ہو گئے۔ ہن جس مطالبے تے ڈیڈ لاک اے، اوہ ڈیڈ لاک اے جیہڑیاں مہاجراں دیاں پاکستان دے وچ 12 نشستاں نیں ایہدے تے۔ ہن ایہہ جیہڑیاں ایہہ مطالبہ اے، ایہہ مطالبہ جیہڑا اگر اوہناں دا پورا ہوندا تے اوہدا سب توں زیادہ جیہڑا اثر پینا سی، اوہ مسلم لیگ نون تے پینا سی، کیونکہ پنجاب دے وچ جیہڑا نو سیٹاں نیں۔ نو سیٹاں نیں اور ایہدا جیہڑا سی اوہ براہ راست جیہڑا اے اوہ نون لیگ نوں فائدہ سی تے اگر ایہہ سیٹاں ختم ہوندیاں تے نون لیگ دا نقصان ہو سکدا سی۔ اور دوسرا میں تہانوں ایہہ وی دساں کہ ایکشن کمیٹی دا مطالبہ نہیں جے صرف ایہہ، ایہہ جیہڑیاں اوتھوں دیاں تمام سیاسی جماعتاں جے نون لیگ توں علاوہ، اوہ ساریاں ایہناں نشستاں دا خاتمہ چاہندیاں نیں۔ پیپلز پارٹی وی؟ Peoples party, Muslim conference, P T I, تمام چاہندیاں نیں، لیکن چونکہ بعض مسائل اور معاملات ایسے ہن جیہدے وچ اوہ کھل کے تے اپنی اس رائے دا اظہار کسے نہ کسے وجہ توں جیہڑا اوہ نہیں سن کر سکدے اور اوہناں نوں جیہڑا ریاست the agenda سی اور وفاق دا جیہڑا ایجنڈا سی، اوہنوں جیہڑا اے اوہ پیپلز پارٹی نوں وی سپورٹ کرنا پیا، مسلم کانفرنس نوں وی سپورٹ کرنا پیا، دوسریاں چھوٹیاں وڈیاں ساریاں جماعتاں نوں جیہڑا اے اوہ کرنا پیا۔ لیکن وچوں ایہہ جماعتاں جیہڑیاں سن، ایہہ ایکشن کمیٹی دے اس مطالبے دے نال سن۔ صحیح۔ اور تسی ایہہ دیکھیا کہ اس حوالے دے نال جیہڑا اے، کیونکہ جدوں کشمیر دے اندر جیہڑے نتائج آندے نیں، اوہ نتائج فیر جیہڑا ظاہر اے ایہناں پنجاب دیاں سیٹاں توں آ کے متاثر ہن۔ صرف نون لیگ نہیں، کوئی وی حکومت ہوئے پنجاب دے اندر، جیہدی اگے پی ٹی I دی حکومت سی پچھلی، تے پی ٹی I جیہڑی اے اوہ ساریاں نشستاں جیہڑیاں نیں، اوہنے حکومت دے تے انتظامیہ دے زور تے اوہ ساریاں سیٹاں پنجاب دے اندر جیہڑیاں نیں اوہناں جتیاں۔ اور اس واسطے میں سمجھنا کہ ایہہ جیہڑا معاملہ اے، اجے وی ایس ویلے وی ایہہ جیہڑی اوتھے صورتحال کجھ بہتر ہوئی اے، کوئی انتخابی عمل بہتر ہویا اے، اوہ بیک ڈور چینلز دے ذریعے جیہڑے ایکشن کمیٹی دے نال مذاکرات یا بات چیت دا عمل جاری اے۔ اوہدے نتیجے جیہڑا اے اوہناں اپنا احتجاج جیہڑا سی، اوہ وی مؤخر کیتا اور کجھ حالات جیہڑے نیں کسے حد تک تسی کہہ سکدے او کہ بہتر ہوئے نیں۔ اور ہن وی تسی دیکھو جیہڑی الیکشن کمپین چلا رہیا بلاول بھٹو زرداری، اوہ براہ راست جیہڑا اے اوہ اوہدے وچ کھل کے تے ایہناں سیٹاں دی مخالفت نہیں کر رہیا، لیکن گل ایہہ وے کہ اوہ تسی اگر اوہدی گفتگو دیکھو، اوہدی گفتگو دا پس منظر دیکھو، تے اوہ جس طرح مخاطب ہو کے کر رہیا اے، اوہ ایہناں دے مطالبے دی، ایکشن کمیٹی دے مطالبے دی مہاجر سیٹاں دے حوالے نال مکمل نفی نہیں کر رہیا۔ اور اوہناں دی طرفوں تہانوں پتہ اے، ایہہ نشستاں جیہڑیاں نیں، ایہہ 12 توں گھٹا کے پنج چھ کرن دی وی تجویز جیہڑی اے، اوہ وی آ چکی اے، کئی ہور جماعتاں دی طرف وی آ چکی اے۔ لیکن چونکہ ایہہ جیہڑیاں نشستاں نیں پنجاب دیاں یا پاکستان دیاں، ایہہ کشمیر دے مستقبل دے نال جڑیاں ہوئیاں نیں۔ اور دوسرا ایہہ نشستاں جیہڑیاں نیں اسمبلی دے وچ آئین چ جیہڑا ترمیم اوہدے توں بغیر نہیں ہو سکدیاں۔ اس واسطے اوہناں the action committee دا جیہڑا مطالبہ سی ایس وقت، جی۔ اج جدوں کہ ہن حکومت اوتھوں ختم ہو رہی اے، اسمبلی دی میعاد پوری ہو رہی اے، تے ایہہ مطالبہ ویسے ہی ناممکن سی۔ ایہہ ہو سکدا اے کہ نویں اسمبلی آئے، جی۔ اور اس وفاق دا اور حکومت دا ایہہ ہی اوہناں نوں مطالبہ سی کہ نویں اسمبلی آ کے جیہڑا فیصلہ اس حوالے نال کرے گی، اوہ فیر ساریاں واسطے قابل قبول ہوئے گا۔ ایتھے لاں گے چھوٹی جیہی بریک۔